پیغمبر خدا نے ابائے 1,00,000 تکائی ہزاراں جو آئے وکھو وکھ سب نو فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبی اندر جتنے مراتب سن کل نبی اندر سارے کی پائے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں غادی رتبہ طیف اندر سپایا جویں یا یوسف نو وطنوں سی کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا وما توفیقی اللہ